ایہہ جیہڑا بھارت ہے نا، جیہڑا آئے روز پاکستان دے بارے چ بک بک کرن توں باز نہیں آندا، اور خاص کر کے ایتھے اک ٹولا جیہا ہیگا بھارت وچ جیہڑا پاکستان مخالف بیانیہ بڑا دیندا ہے اور پاکستان دے وچ بدامنی پھیلاؤن دی بڑی کوشش کردا ہے۔ ایہہ تاں میں کردی ہاں لتر پولا۔ جناب والا، اج بھارت دے اندر صرف اور صرف چین دی پالیسی دے اتے ہی بحث نہیں ہوندی پئی، بلکہ ایہہ سوال وی چکیا جا رہیا ہے کہ حکومت ہر معاملے دے اتے آپدی تاریخی کامیابی کیوں قرار دیندی ہے ہر چیز نوں، جدکہ زمینی طور تے دیکھیا جاوے تاں تصویر بالکل ہی مختلف ہوندی ہے۔ اوہ چاہے خارجہ پالیسی ہووے ایہناں دی، اوہ چاہے معیشت ہووے ایہناں دی، اوہ چاہے سرحدی معاملات ہون ایہناں دے۔ اپوزیشن دا موقف کی ہے؟ اپوزیشن دا موقف ایہہ ہے کہ عوام نوں مکمل تصویر دکھاؤ، اتلیاں اتلیاں نہ مارو۔ اگر سارا کجھ ہی چنگا ہے تے اپوزیشن کہندی پئی ہے کہ سانوں دسدا کیوں نہیں پیا؟ بھارت دے اندر سماجی تقسیم وی اک حقیقت بن گئی ہے، پر اپنے گریبان چ جھانکنا ایہنوں منظور نہیں ہیگا۔ ایہہ میں اج گریبان چ دیکھدا، ایہنوں بو آندی اپنے آپ دے کولوں۔ ہندوتوا دی سیاست دے اتے برساں توں بحث جاری ہے اور ایہہ وی چیز آکھی جا رہی ہے کہ سیاست نے مذہبی اقلیتاں دے وچ جیہڑا نا اوہ اک عدم تحفظ دا جیہڑا اک احساس ہے نا، اوہ ودھایا ہے۔ جدکہ حکومت اور ایہدے حامی جیہڑے نیں، اوہ کہندے آ کہ نہیں نہیں، سب اچھا چل رہا ہے، یہ تو ایک اکھنڈ ہم بنا رہے ہیں بھارت کو۔ بھارت دے اندر بہت ساریاں چیزاں چلدیاں پئیاں نیں، لیکن نہیں، اوہدے اتے گل تاں کرنی نہیں، کرنی ہے پاکستان دے بارے چ، کیونکہ پاکستان دے نال سجری سجری رشتہ داری کیتی ہے نا، سجرا شریک بننا ہے ایہنے ساڈا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ ایہہ جیہڑا بھارت ہے نا، جیہڑا آئے روز پاکستان دے بارے چ بک بک کرن توں باز نہیں آندا، اور خاص کر کے ایتھے اک ٹولا جیہا ہیگا بھارت وچ جیہڑا پاکستان مخالف بیانیہ بڑا دیندا ہے، ٹھیک ہے، اور پاکستان دے وچ بدامنی پھیلاؤن دی بڑی کوشش کردا ہے اور اپنے آپ نوں بڑی کوئی دنیا دی ایسی طاقت دے طور تے پیش کردا ہے کہ سب توں اتے اسی ہاں۔ ایہہ تاں میں کردی ہاں لتر پولا۔ سٹارٹ کرو یار ولاگ۔ اپنے آپ نوں بڑی کوئی ایسی طاقت دے طور تے پیش کردا ہے جو کہ معاشی طور تے وی بڑی چنگی ہے، سفارتی محاذ تے وی اوہنے جھنڈے گاڑے ہوئے ہے اور عسکری میدان دے وچ وی ساریاں نالوں اگے ہے۔ ساری دنیا جاندی ہے عسکری میدان چ کداں لتاں توں چھانگیا سی تہانوں۔ سوال ایہہ ہے کہ وڈے وڈے دعوے اور آہ رنگ برنگیاں جیہیاں تقریباتاں، عالمی دورے اور میڈیا دے اتے صرف اور صرف بس آہ کم، ایہدے نال طاقت دا ثبوت ملدا کوئی؟ اگر ایداں ہوندا تاں اج بھارت دے وچ اپوزیشن جیہڑی ہے اوہ مودی حکومت توں اینے سخت کرارے سوال نہ کردی پئی ہوندی، اگر سارا کجھ ہی چنگا ہوندا بھارت دے وچ۔ جناب والا، اج بھارت دے اندر صرف اور صرف چین دی پالیسی دے اتے ہی بحث نہیں ہوندی پئی کہ چین نال کی معاملہ چلدا پیا ہے، بلکہ ایہہ سوال وی چکیا جا رہیا ہے کہ حکومت ہر معاملے دے اتے آپدی تاریخی کامیابی کیوں قرار دیندی ہے ہر چیز نوں، جدکہ زمینی طور تے دیکھیا جاوے تاں تصویر بالکل ہی مختلف ہوندی ہے۔ اوہ چاہے خارجہ پالیسی ہووے ایہناں دی، اوہ چاہے معیشت ہووے ایہناں دی، اوہ چاہے سرحدی معاملات ہون ایہناں دے۔ اپوزیشن دا موقف کی ہے؟ اپوزیشن دا موقف ایہہ ہے کہ عوام نوں مکمل تصویر دکھاؤ، اتلیاں اتلیاں نہ مارو، صرف اور صرف کامیابی دا ایداں دا بیانیہ نہ بناؤ جیہدے وچ تہاڈیاں ناکامیاں دا کوئی ذکر ہی نہیں ہیگا۔ سب اچھا اچھا ہے، ہیں؟ اگر سارا کجھ ہی چنگا ہے تے اپوزیشن کہندی پئی ہے کہ سانوں دسدا کیوں نہیں پیا؟ دوسرے پاسے بھارت دے اندر سماجی تقسیم وی اک حقیقت بن گئی ہے، پر اپنے گریبان چ جھانکنا ایہنوں منظور نہیں ہیگا۔ ایہہ میں اج گریبان چ دیکھدا، ایہنوں بو آندی اپنے آپ دے کولوں۔ ہر چیز توں ایہہ انکار کردا ہے۔ ہندوتوا دی سیاست دے اتے برساں توں بحث جاری ہے اور ایہہ وی چیز آکھی جا رہی ہے کہ سیاست نے، کہ ایتھے دی سیاست نے مذہبی اقلیتاں دے وچ جیہڑا نا اوہ اک عدم تحفظ دا جیہڑا اک احساس ہے نا، اوہ ودھایا ہے۔ جدکہ حکومت اور ایہدے حامی جیہڑے نیں، اوہ کہندے آ کہ نہیں نہیں، سب اچھا چل رہا ہے، یہ تو ایک اکھنڈ ہم بنا رہے ہیں بھارت کو۔ ایہی اختلاف جیہڑا ہیگا ہے نا، اوہ اس گل دی واضح طور تے نشاندہی کردا ہے کہ بھارتی معاشرہ اک اہم داخلی بحث دے وچوں لنگھدا پیا۔ بھارت دے اندر بہت ساریاں چیزاں چلدیاں پئیاں نیں، لیکن نہیں، اوہدے اتے گل تاں کرنی نہیں، کرنی ہے پاکستان دے بارے چ، کیونکہ پاکستان دے نال سجری سجری رشتہ داری کیتی ہے نا، سجرا شریک بننا ہے ایہنے ساڈا۔ اک پاسے اپنے آپ نوں بھارت عالمی طاقت دے طور تے پیش کردا ہے اور اسی ملک دے وچ عالمی طاقت دا ایہہ جیہڑا نا اوہ ایہہ حالت ہے عالمی طاقت دی کہ بے روزگاری ہے، مہنگائی ہے، کساناں دے مسائل اپنی جگہ نیں۔ اور بعض ریاستاں دے وچ جا کے چیک کر لو فیکٹس، بعض ریاستاں دے وچ نسلی اور مذہبی کشیدگی اور سیاسی پولرائزیشن ورگے موضوعات مسلسل چلدے پئے نیں۔ اک دوجے دے مد مقابل ہوئے پئے لوکی۔ اک مضبوط ریاست، یاد رکھنا، صرف اسلحے، میزائل اور دفاعی بجٹ نال نہیں بندی، بلکہ اوہدی اصل طاقت جیہڑی ہے نا، اوہدے ادارے، سماجی ہم آہنگی اور عوامی جیہڑا اعتماد ہے نا، اوہ ہوندا ہے۔ اور ایہناں وچوں اک وی چیز بھارت دے وچ نہیں ہے۔ لیکن بھارت دا ہر بیان جیہڑا نا، اوہ پاکستان دے مخالف ضرور ہے، پاکستان دے خلاف ضرور بندا ہے۔ بھارت دفاعی شعبے دے وچ بڑا، کی ناں لیندے نیں، ترقی کردا پیا، بڑی سرمایہ کاری کردا پیا، ہتھیار خریددا پیا، دفاعی معاہدے بڑے ہوندے پئے آ ایہدے، آپدی فوجی جیہڑی صلاحیت ہے اوہنوں ودھان دی کوشش کردا پیا۔ جنی مرضی ودھا لو، تہانوں تاں گولی چلان دا ول ہی نہیں ہیگا۔ او بھائی، طاقت صرف اور صرف ہتھیاراں نال نہیں آندی۔ تہاڈے ملک دے وچ سیاسی درجہ حرارت تاں دیکھ لو بھلے کی چلدا پیا۔ تسی اختلاف رائے نوں برداشت نہیں کر سکدے ہے۔ تہاڈی صحافت دا بیڑا غرق ہویا پیا۔ عوام تہاڈی مری پئی ہے، جا جا کے دوجیاں ملکاں چ دھکے کھاندی پھردی ہے۔ ویزا کوئی بھارت نوں دین واسطے تیار نہیں ہیگا۔ اندرونی طور دے اتے تسی بالکل ٹوٹے ٹوٹے ہوئے پئے آ، لیکن نہیں، پاکستان دے وچ مداخلت کرنی ہی کرنی ہے۔ اج کل دھونے پئے آں نا اسی فیر، پاکستان فیر دھو رہیا نا اج کل فیر صحیح، افغانستان نوں وی دھو رہیا نا فیر کہ نہیں؟ اسی ایہہ چیز واضح کیتی ہے کہ ہن پاکستان دے وچ کوئی وی جیہڑی اس طرح دی دہشت گردانہ کارروائیاں کرن والے نیں اور جنہاں دیاں جھولیاں چ بہہ کے ایہہ سارا کجھ ہوندا ہے نا، اوہ ہتھ توڑے جان گے تے مروڑے جان گے، بلکہ ہتھ توڑنے مروڑنے نہیں ہے، ہتھاں دا ہوئے گا قیمہ۔ اور جیہڑی اکھ اٹھے گی پاکستان ول، پاکستان اوہ اکھاں کڈھنا جاندا ہے۔ سو لہٰذا پاکستان دے وچ گل کرنا اور پاکستان دے وچ جیہڑا نا اوہ انتشار پھیلان نالوں چنگا ہے کہ تسی اپنے گھر دے وچ لگی ہوئی اگ نوں بجھاؤ، اقلیتاں نوں تحفظ دیو۔ اپوزیشن جیہڑی گل کردی پئی اے، اوہدی گل سنو۔ سب اوکے دی رپورٹ نہیں ہیگی ایتھے۔ حکومت دے اتے جنی تنقید ہوندی پئی اے، اوہدا اک وی جواب بھارتی حکومت دے کول نہیں ہیگا۔ اپوزیشن جو تنقید کردی پئی اے، اوہدا جواب بھارتی حکومت دے کول نہیں ہیگا۔ دیکھو جی، بھارت اگر واقعی آپدے آپ نوں اک ذمہ دار عالمی طاقت ثابت کرنا چاہندا ہے نا، تاں پہلے آپدے اندر جھانکو پہلے۔ دیکھو، دیکھو اندر کیا چل رہا ہے آپ کے۔ فیر بعد چ کر لینا پاکستان دے نال مقابلہ، فیر متھا لا لینا پاکستان دے نال۔ کسے وی ملک دی طاقت اوہدے عوام دا اتحاد ہوندی ہے، انصاف دی فراہمی ہوندی ہے، سیاسی برداشت ہوندی ہے، شفاف حکمرانی ہوندی ہے۔ اور اگر ایہناں چیزاں دے اتے سوال اٹھن لگ پین تاں سمجھ لو کہ اوہ حکومت گئی، ٹائیں ٹائیں فش۔ سمجھ آئی؟ سو لہٰذا جیہڑے ساڈے پرابلمز نیں نا پاکستان دے، اسی اوہ نبڑ لواں گے اوہدے نال۔ تہانوں ساڈے واسطے پریشان ہون دی کوئی ضرورت نہیں ہیگی۔ آہ جیہڑے چار پنج جیہے ڈبل ڈی لوک ہیگے نیں نا، ایہہ ڈبل ڈی سمجھ آئی او کی ہوندا ہے، ٹھیک ہے؟ تے ایہہ جیہڑے پاکستان دے خلاف بہہ کے یوٹیوب دے اتے ویڈیوز بناندے نیں کہ پاکستان میں یہ ہو گیا، پاکستان میں وہ ہو گیا، پاکستان کی عوام ایسی ہے، پاکستان کا فلانا ایسا ہے۔ تسی کی، مینوں لگدا کہ پنجابی چ ولاگ کرنا بند ہی کرنا پینا، ایہہ نہ ہووے کہ منہ دے وچوں کجھ ایسی کوئی اگ نکل جاوے۔ ٹھیک ہے، میں تاں صرف ایہہ کہنی آں کہ ایہہ چیزاں جنہیں سوال چلدے پئے نیں، ایہہ صرف پاکستان ولوں ایہہ کیتے گئے سوال نہیں نیں۔ ایہہ سوال اپوزیشن کردی پئی ہے بھارت دے کولوں کہ چلدا کی پیا ہے، دکھانا کچھ ہے، ہیگا کچھ ہے توں۔ جناب والا، کسے وی حکومت دی اصل آزمائش نا اس ویلے ہوندی ہے جدوں اوہنوں تعریف نہیں بلکہ اوہنوں تنقید دا سامنا کرنا پوے۔ اور اگر بھارت واقعی اپنے آپ نوں سمجھدا کہ میں بڑا چنگا واں، بڑا چنگا واں، جو بیانیہ ایہہ بناؤندا ہے، اگر واقعی اوہ ہیگا ہے، تاں فیر ایہہ جیہڑا ڈردا پھردا ہے، ایہہ ڈرے نہ، دیوے فیر جواب راہل گاندھی دیاں گلاں دا اور اپوزیشن دے جیہڑے سوال نیں اوہناں دا جواب دیوے۔ ویسے بڑا جمہوری ملک بندا ہے۔ اینی ویز، اگلے ولاگ دے وچ ملاقات ہوئے گی، اودوں لئی اللہ نگہبان۔